مالك اس بات لا قلام دس مال اس ذكر مال دس مال سيد اللي اتشا جي اور نبی اہلیا اور بھی جتنے خاندان دے اس پورے پیڑ دے جتنے ماتیاں اللہ دے وچ ہو جا چکے مالک اس بات لا ان کا ثواب اس ذکر مال دس مال انہاں دے نام ہے مالک مالک انہاں دے مزید درجات بلا فرما انہاں دی قبراں تے مالک اپنے کروڑاں رحمتاں زور سن پا دے تا حد نگاہ تک انہاں دی قبراں نوں Amen.
Yeah.
Thank you.
اليوم